ایس طرف ساڈی قبرستان اے، قبرستان دے نال عیدگاہ، اور ایہہ جناب پیر موتیے والی سرکار، اوہناں دا روضہ اے سامنے۔ اوپر ٹاپ دے اوپر چلا گیا جی اپنا باسط۔ باسط، دھیان نال ہیں۔ آہو، بہتیاں پتر شہر چلاکیاں نئیں کرنیاں۔ جیہڑے بیر لیندے نیں لاہنے نیں، نئیں لیندے تے اپنا اوہناں نوں رہن دینا۔ آ پتہ ای گھر بوجھی چ پائی جانا اپنی چ۔ آہ لو جی حاجی۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ اے جی پورب کلیر۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ سب توں پہلاں جی رمضان المبارک تہانوں بہتا بہتا مبارک ہووے۔ اج رمضان شریف دی پہلی سحری ہوئی اے۔ الحمدللہ روزے دی حالت دے وچ آں۔ تے کیونکہ نال نال ولاگ جیہڑے نیں اوہ تہانوں دکھانے ہوندے نیں، تے اسی جناب موجود آں اپنے بڑے خوبصورت ایریے دے وچ۔ ایس طرف ساڈی قبرستان اے، قبرستان دے نال عیدگاہ، اور ایہہ جناب پیر موتیے والی سرکار، اوہناں دا روضہ اے سامنے۔ تے ایتھے لگیاں نیں بڑیاں سوہنیاں، بڑیاں زبردست بیریاں۔ بیریاں دے اُتے پھل جیہڑا اے، اوہ جے لگا ماشاءاللہ بہت زیادہ۔ تے تہانوں اپنی اج دی ویڈیو دے وچ ایہناں بیریاں دے جیہڑے سیو بیر نیں، اوہ تہانوں دکھاواں گے۔ پچھے ویکھ سکدے او، بچے جیہڑے نیں اوہ بیٹھے نیں، تے بچیاں نوں پچھیا، اوہناں وی روزہ رکھیا، لیکن اوہ کہندے نیں اسی اپنی افطاری واسطے جیہڑے نا اج بیر اوہ اتاراں گے۔ تے تہانوں دکھانے آں جی بیر تے نالے بیریاں دا پھل۔ تے ماشاءاللہ بڑیاں پرانیاں، بڑیاں تاریخی جیہڑیاں نیں، ایہہ اوہ بیریاں نیں، کافی بیریاں نیں، تقریباً 15 توں 20 بیریاں جیہڑیاں نیں ایس ویلے ایس احاطے دے وچ موجود نیں۔ تے ساڈے جمن پالن توں وی جیہڑیاں نا پہلاں دیاں بیریاں نیں۔ ایہہ ویکھ سکدے او جی، ماشاءاللہ کافی بیریاں۔ ایدھر دکھاؤ جی کیمرہ مین ذرا۔ اور ایس طرح وی بیریاں بیریاں نیں۔ تے بیریاں دے اُتے لگا سی چونکہ پھل بہت زیادہ۔ تے اج کہیا جی دوستاں نوں وکھانا اے پھل۔ تے تہانوں پھل دکھانے بیریاں دا، ماشاءاللہ سیو بیر نیں، بڑے زبردست بیر نیں، دیسی سیو بیر۔ تے چلنے جی بچیاں نوں کہنے ذرا چڑھو۔ ہاں بھئی حیدر اور باسط، کی حال اے تہاڈا؟ ٹھیک او؟ ہاں بھئی، روزہ رکھیا اے؟ ماشاءاللہ۔ حیدر توں؟ تے بچیاں نے ماشاءاللہ جی روزہ رکھیا اے۔ تے اج سوہنے سوہنے بیر جیہڑے نیں نا، ایہہ دوستاں دی نذر کرنے نیں، ایہناں نوں پھل دکھانا ایتھوں دا۔ ٹھیک اے جی؟ ٹھیک اے؟ چلو جی۔ لو جی، عینک فیر پا لینے کیونکہ دھپ زیادہ وے تے دھپ پیندی اکھاں دے وچ، تے عینک جیہڑی نا اوہ پا لینے آں تاکہ دھپ توں جیہڑا نا اوہ بچے رہیے۔ ماشاءاللہ جی، بچے چڑھ گئے نیں اپنا بیری دے اوپر۔ عبدالہادی وی لگا کرن ٹرائی۔ آہ دیکھ سکدے او عبدالہادی ایہہ چڑھ گیا۔ چل بئی شیرا، پتہ لگ جے، لیکن دھیان نال بئی، ذمہ داری اپنی اپنی جے۔ حیدر، ہاں، اپنی اپنی ذمہ داری تے ڈگنا جے۔ بس صاحب ٹھیک اے۔ اب آ جانا کہ اوہ چاچو نے چاڑھیا۔ لو جی، بڑے ٹیکنیکل طریقے دے نال بس جیہڑا نا اُتے جان ڈیا۔ تے بس تے پورے ہتھ صحیح طریقے نال پا کے بھئی۔ حیدر صاحب، حیدر توں ایتھے ہی کھلو گیا ویں۔ ہاں جی، ہادی صاحب گئے نیں اُتے۔ میں نے کہا یہاں سے اوپر جانے کا راستہ نہیں، یہاں بھائی حیدر ہے، یہاں سے نہ چل۔ تے دوسری اپنا سائیڈ توں دی چلا جا، ہیں؟ ہاں۔ اوہ بیری تے چلا جا۔ کون سی؟ او جی، اوپر ٹاپ دے اوپر چلا گیا جی اپنا باسط۔ باسط، دھیان نال ہیں۔ آہو، بہتیاں پتر شہر چلاکیاں نئیں کرنیاں۔ جیہڑے بیر لیندے نیں لاہنے نیں، نئیں لیندے تے اپنا اوہناں نوں رہن دینا۔ آہ پتہ ای گھر بوجھی چ پائی جانا اپنی چ۔ آہ لو جی، ہادی اوس طرف چلا گیا۔ او جتی پا کے، او کاکا، جتی نئیں۔ ہاں، تے کدھر نوں چلا اے؟ یہاں تو کافی دور ہے۔ ایتھے بیر نئیں ہے یار۔ تو کوئی قریب سی جگہ کون سی ہوگی؟ ہاں، ایدھر نئیں ہے، ایدھر کچے بیر نیں ایس طرف۔ تے توں اوس بیری تے آ جا، چل۔ دوسری؟ آہ۔ اوپر آ گیا، جانے کا راستہ نہیں ہوتا۔ دھیان نال پچھے نوں جی۔ جوتا پکڑا۔ آ جا وی، آ جا ہادی، آ جا۔ چلو جی، ہن کدھر جاؤ گے؟ اب میں وہ والے سائیڈ کی طرف جاتا ہوں، وہاں کوئی ملتی ہیں بیریاں تو وہاں جاتے ہیں۔ چلو جی، ویکھ لو۔ لو جی، حیدر جیہڑا نا مٹھا مٹھا ہی لگا، کیونکہ حیدر صاحب دا وزن زیادہ وے، ماشاءاللہ موٹا اے۔ تے ایہدے واسطے اتے جانا جیہڑا نا بڑا مشکل اے۔ ایتھے ہی لاگے لاگے ہولی ہولی لگا۔ حیدر، او کنے کر لائے نیں؟ ہیں، کچے کچے ہی لائی جان ڈئے آ۔ ہاں، پکے نیں ادھر تاں؟ ہاں، دوستاں نوں دکھاؤ ہاں ذرا۔ اے جو ماشاءاللہ بیر سارے پکے نیں ڈاکٹر صاحب، تسیں آہندے کچے جیہے۔ چلو جی، واہ جی واہ، ویری گڈ۔ بس تے لائے نیں؟ ہاں جی۔ آ جا فیر تھلے آ جا، جنے وی لائے نیں۔ ماشاءاللہ جی، ایہہ دیکھ سکدے ہو، پھل جیہڑا نا کس قدر اوپر لگیا اے، چمکن ڈیا ماشاءاللہ پھل۔ ایہہ جناب ماشاءاللہ خوبصورت بابا موتے علی سرکار دا جناب روضہ۔ کیا بات ہے۔ پرسکون جگہ اے جناب، مست مست ماحول اے۔ تے بابا جی ہوناں دا میلہ وی جیہڑا جی، اوہ رہ گئے نیں 2 ماہ انشاءاللہ۔ تقریباً ایہہ روزیاں توں بعد جیہڑا نا بابا جی ہوناں دا میلہ جیہڑا شروع ہو جانا اے۔ فیر جناب تہانوں میلے دیاں رونقاں جیہڑیاں نیں انشاءاللہ اوہ دکھاواں گے، میلے دیاں خوبصورتیاں دکھاواں گے، جتھے دکاناں لگدیاں نیں۔ اس توں بعد جناب کبڈی ہوندی اے تے قوالی ہوندی اے، گاؤن شاؤن سارا کجھ ہوندا اے۔ انشاءاللہ تہانوں سارا کجھ جیہڑا نا واہواں گے۔ تے ہادی صاحب، ایتھے نہیں تہاڈے کول چڑھیا جانا۔ ہیں یار، ادھر کنڈے نیں، ادھر نہیں تیرے کول چڑھیا جانا، آ جا واپس۔ لو جی، اوہ بچے جیہڑے نیں نا، اوہ تھلے اتر آئے نیں تے ویکھنے اوہناں نے کنے کر بیر جیہڑے نیں اوہ لائے نیں۔ تے جیہڑے بیر لائے نیں تہانوں دکھانے آں تے فیر جناب ویڈیو نوں جیہڑا نا کلوز اوہ کر رہے، تہاڈے کول اجازت لینے آں۔ بس تاں آ گیا۔ جی۔ آ جا، آ جا، دھیان نال پترا، دھیان نال۔ حیدر صاحب، تھلے چک چکی جان ڈئے ہو۔ اچھا، اچھا۔ کنے کر لائے نیں؟ واہ۔ لو، ایہہ بس اے جناب، تھلے اتر گیا۔ بچے بڑے ہوشیار چلاک ہوندے نیں، ایہناں نوں سارا ہی پتہ اے۔ جدوں اسیں ایہناں دی عمر دے وچ ہونے ہاں نا، تے سانوں وی ایہہ دا پیچ بڑے آندے ہن، تے ساری دیہاڑی ایہناں بیریاں دے اتے رہی دا سی، بیر کھاندے رہی دا سی جناب، مزہ آندا سی، بے فکر ہو کے بیر کھائی دے ہن۔ تے اج اوہ وقت ایہناں بچیاں دے اتے وے۔ لیا وی باسط، دکھا کیہڑے بیر نیں۔ جتی باسط نوں پوا دتی گئی کہ توں تھلے کوئی کنڈا نہ ہوئے۔ لیاؤ جی باسط صاحب، دکھاؤ کیہڑے جیہے بیر۔ ایہہ ماشاءاللہ ہاں۔ پکے مٹھے بیر نیں بابے جی ہوناں دے۔ او بالکل جی۔ ایہہ بیر۔ لیکن تیرے نالوں سوہنے بیر جیہڑے نا باسط نے لائے نیں۔ واہ۔ اتے چڑھیا سی، اسیں تھلے ہاں، اتے سارے۔ کیا بات ہے، نہیں، نہیں۔ چڑھے ڈاکٹر صاحب۔ ادھر دکھاؤ جی بیر، ماشاءاللہ۔ سوہنے بیر جناب باسط نے اتارے نیں تے تگڑے بیر نیں۔ ہادی صاحب۔ جی۔ پسند جے؟ نہیں۔ کیوں؟ ہادی نوں نہیں جی پسند۔ اچھا جی، ہادی نے کجھ دن پہلاں بیر کھادے تے گلا خراب کر لیا سی، ایس واسطے کہہ رہیا مینوں پسند نہیں۔ تے ایہدے نال جی ساڈا اج دا ولاگ ہو گیا اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، پیارا جیہا کمنٹ کرنا اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہاڈے تک بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔